نبیاں تو بعد پہلا رتبہ صدیق پایا، نبیاں تو بعد پہلا تو نبیاں تو بعد رتبہ صدیق نبیاں تو بعد پہلا ثانی خدا نے ثانی خدا نے قرآن دے وچ بنایا، نبیاں تو بعد پہلا مولا علی دا قول صلی ابو بکر، مولا علی دا قول صلی ابو بکر، مولا علی مننے فرمان مل ورنہ علی دی حب دا ورنہ علی دی حب دا رولا پایا، نبیاں تو بعد پہلا کہتے نبیاں تو بعد